او وچ جلسے کیمرہ لایا ہے عطا اللہ کھڑیاں وچوں آیا ہے الحمدللہ حمدا کثیرا طیبا مبارکا فیہ اللہم صل علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصل علیہ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم انما اموالکم ولا اولادکم فتنہ واجب الاحترام سامعین حضرات ہر قسم دی تعریفات تحمیدات تمجیدات کبریائی بڑھائی اس اللہ سبحانہ و تعالی دے واسطے جس رب العالمین نے اس گئے گزرے دور اندر مینوں اور توانوں اپنے کار اندر آن دی توفیق نصیب فرمائی بے شمار لا تعدادن گن درود و سلام آقائے دو جہاں امام الانبیاء خطیب الانبیاء امام اعظم پیر اعظم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اللہ میری اور تھوڑی طرفوں کروڑ درود و سلام پہنچائے صاحبوں اور ساتھیوں واجب الاحترام اسلامی ماں اور بہنوں یہ جو مقام میں نے اس وقت تلاوت کی تھے اللہ سبحانہ و تعالی دی پر حکمت پر رحمت کتاب دا 28 پارہ سورۃ التغابن چند کلمے تلاوت کیتے نے دعا کرنا کہ اللہ صحیح معنی قرآن اور حدیث سنا کے عمل دی توفیق نصیب فرمائے اج دا عظیم و شان اصلاحی پروگرام کانفرنس جو کہ تسا احباب دے اس کھو دے منعقد کیتی گئی ہے اور اس پروگرام دے اندر محترم شار اسلام حضرت مولانا حافظ ندیم عثمانی صاحب اور تسی دو صحباب جتنے بھی بزرگ کھو والے اللہ سبنا دی محنت کاوش اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے اور میرا خیال ہے اس طرح دا پروگرام کہ شاید مسجد بننے دے بعد پہلا یا دوسرا ہوئے گا اور تسا دو صحباب نے بڑی محبت کا اظہار کیتا ہے کہ تقریباً عشاء تو پہلے پروگرام شروع ہوئے اور رات دا کافی حصہ گزر چکے ہے تو اللہ علماء دا آنا بیان کرنا تسا دو صحباب دا بیٹھ کے سماعت کرنا اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے تو میرے تو پہلے
کثیر تعداد دے نال علماء آپ اپنے خیالات دا اظہار فرما چکے نے، اور میرے تو بعد انشاءاللہ مفصل خطاب وادی شری بیاں حضرت مولانا سلمان شریف صاحب دا انشاءاللہ ہوئے گا۔ تو میں تسا حباب نو صرف اور صرف چند باتاں عرض کرنیاں نے، او ضروری نے۔ حافظ صاحب کہہ رہے سن کہ تربیت اولاد حوالے نال چند باتاں عرض کرنیاں نے۔ یہ جڑا مقام تلاوت کیتا ہے، اس مقام تے اللہ نے دو باتاں دا تذکرہ کیتا ہے، ایک مال اور دوسرا اولاد۔ اور یہ دو کم ایسے نے، مال دے نال بھی بڑی محبت ہوندی ہے اور اولاد نال بھی بڑی محبت ہوندی ہے۔ اولاد دے واسطے ماں باپ دے رات محنت تے کوشش کر کے اپنی اولاد نو سام دے تے پال دے نے، اپنی اولاد نو کنڈا چبنا بھی برداشت نہیں کر دے، اور مال دے پیچھے جائیداد دے پیچھے دیر رات محنت کر دے نے۔ اللہ اے لوگ آندے نے دو کم ایسے محبت والے نے، لیکن اللہ ذوالجلال نے اپنی پاک کلام اندر اس بات دا اعلان فرمایا، اے دنیا جہان اندر بسنے والو، تہاڈا مال تہاڈی اولاد تہاڈے واسطے فتنہ ہے۔ اللہ اسی محبت دے اندر زندگی گزار رہے، اللہ آندے نے تہاڈے واسطے فتنہ ہے۔ کیوں؟ اپنی اولاد دی محبت اندر آ کر کے عرش والے دی محبت نو نہ بھول جایا جائے، اللہ دی محبت نو نہ بھول جایا جائے۔ مال دی محبت جان گے، اللہ دی محبت تو دور نہ ہو جاؤ۔ اگر جے تسی اپنے مال دی محبت اندر، اولاد دی محبت اندر آ کر کے اسلام تو دور چلے گئے، قرآن تو دور چلے گئے، حدیث تو دور چلے گئے، اللہ دیاں باتاں تو دور چلے گئے، محمد دیاں باتاں تو دور چلے گئے، پھر اولاد تے مال فتنہ ہے، پھر فتنہ تو اڈے واسے۔ اور غور کرنا جی اللہ اولاد والی نعمت دے وے، انہیں گل سمجھن والی ہے ذرا، اللہ اولاد والی نعمت دے وے تے پھر فرمایا کہ جدوں 7 دن دا ہو جائے پھر اندے تسی سر دے بال اتارو، پھر سونا جا نام رکھو، کیونکہ ہر بچہ جڑا پیدا ہون والا ہے وہ فطرت اسلام تے پیدا ہوندہ ہے۔ آؤ غور کرنا، میرے تے تھواڈے پاک پیغمبر جناب محمد کہو صلی اللہ علیہ وسلم، آقا فرماندے نے کل مولود یولد علی الفطر فابواہ یحودانہ او ینصرانہ او یمجسانہ۔ میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا فرماندے نے ہر بچہ فطرت اسلام تے پیدا ہوندا ہے۔ اگر بچہ عیسائیاں کر پیدا ہوئے تھے وہ بھی اسلام دے، اگر یہودیاں کر بچہ پیدا ہوئے وہ بھی اسلام دے، مسلمان کر پیدا ہوئے وہ بھی اسلام دے۔ اس سے بعد آپ فرماندے نے ماپیاں دی مرضی ہے اپنی اولاد نو یہودی بنا لیل، اپنی اولاد نو عیسائی بنا لیل، اپنی اولاد نو ٹول کٹن والے بنا لیل، اپنی اولاد دی تربیت چاہے ٹول اگے نچن والے بنا لیل، اپنی اولاد دی تربیت چاہے بیسری یا چمٹا کھڑکان والی تربیت دے لیل، چاہے اپنی اولاد نو گانا بولن والا بنا لیل، چاہے اپنی اولاد نو قرآن دی تلاوت کرن والا بنا لیل۔ اے ماپیاں دی مرضی ہے، غور کرنا اے ماپیاں دی مرضی ہے۔ اگر جے تسی اپنی اولاد دی تربیت قرآن اور حدیث سے مطابق کرو گے، اچھی تربیت کر جاؤ گے، مرن تو بعد
بعد تہاڈی اولاد جدوں وی نیک کم کرے گی اللہ ماپیاں دی قبر ٹھنڈی کر دے گا۔ ماپے ہن اپنے اپنے تربیت آپ اپنی اولاد دی تربیت کے انداز نال کرن۔ میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا فرماندے نے ماں دی گود جیڑی ہے او پہلی درس گائے۔ ہن بچہ چلدا پھردا آہستہ آہستہ ریڑن تو بعد پھر ٹرن دے قابل ہویا، پھر آہستہ آہستہ بچہ اپنی توتلی زبان دے نال گلاں کردا ہے۔ آقا فرماندے نے جدو سب تو پہلے تسی اپنے بچے نو سکھانا ہے تے لا الہ الا اللہ۔ ہن دیکھنا اسی کہ اپنی اولاد دی تربیت انج کرنے ہیں بچہ بولن دے قابل ہوئے نا تے ادھروں باپ آندا ہے اے میرے بیٹے اپنے چاچو نو گال کڈ ہاں۔ گل سنن والی کیونکہ مومن ہوندا ہے نا، باپ آندا ہے اے میرے بیٹے اپنے تائے نو گال کڈ ہاں، ماں دیے میرے بیٹے اپنی آنٹی نو اپنی ماسی نو گال کڈ ہاں۔ اے معصوم جہا بچہ اپنی توتلی زبان چو گالاں کڈ دے تے حالا گل سنن والی ہے میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا فرماندے نے جدو بچہ بولن دے قابل ہوئے سب تو پہلا سبق سکھانا لا الہ الا اللہ۔ تے اسی اپنی اولاد نو گالاں سکھانے ہیں، گالاں ہن سننا اسی آنے ہیں کہ بچے گالاں کیوں کردے نے، غور کر لے۔ آقا فرماندے نے مل مستبیان مل مستبیان ما قال علی البادی ما لم یاتا دل مظلوم۔ آقا فرماندے نے جیڑا گال اندر پیل کر دے گال دا گناہ اندے سری ہے۔ اللہ جیڑا پہلے گال کر دے اور او بندے دی غلطی کوئی نہیں، ان دا گناہ کوئی نہیں، اے اپنی زبان چو گالاں کڈی جا رہا وے۔ ادھروں باپ اپنے بیٹے نو معصوم بچے نو گالاں سکھاندا ہے، ماں اپنے بچے نو گالاں سکھاندی ہے۔ حالہ معصوم بچے واسطے ماسی بھی اندر نال محبت کر دیئے تے مامے بھی محبت کر دینے، چاچے بھی محبت کر دینے، تائے بھی اپنے معصوم بھتیجے نال محبت دا اظہار کر دینے۔ میرے برادر گل سمجھن والی ہے کہ ادھروں نہ تا ماسی نے پہلے گال سکھائی ہے تے نہ مامے نے، نہ چاچے گال سکھائی ہے تے نہ ہی تائے نے۔ گالاں کنا سکھائیاں تے مجرم کون بنے؟ مجرم کون بنے؟ ماپے۔ غور کر لیں اسی آنے نہیں ہے کیویں ہو سکتا ہے جدوں اپنی اولاد نو سی گال خود سکھاواں گے تے جدوں مولانا سلمان شریف صاحب ماپیاں نے آپے ہی اپنے معصوم بچے نو گالاں سکھائیاں نے تے بچہ پھر خود ہی معصوم اپنی توتلی زبان دے نال گالاں کڈ رہا کناں نو؟ ماپیاں نے کڈ رہا نا، جنہ سکھائیاں انہوں نے گالاں کڈ رہا۔ ادھر آندے نہیں ماموں نو گال کڈ، چاچو نو گال کڈ، لیکن مامے چاچے گالاں سکھائیاں۔ ساڑی تربیت دا اے حال معصوم بچہ بچپن اندر اپنے ماپیاں نو گالاں کڈ دے تے گالاں سکھان والے بھی ماپے نے، خود ہی گالاں دا گناہ اپنے سری لے رہے نے تے جدوں اولاد جوان ہو جائے پھر ماپیاں نو گالاں پیندیاں نے، پھر ماپیاں نو گالاں پیندیاں نے۔ اکثر اس طرح دے بے شمار واقعات نے، اولاد جوان ہو جائے
پھر وہ ماپیاں نال لڑائی کر دی، شادی شدہ ہو جائے پھر لڑائی کر دی ماپیاں نال، پھر اسی آنے جی ساڈی اولاد سانو تنگ بڑا کر دیے، ساڈی اولاد سانو تنگ کر دیے، اور تنگ والے کم اسی آپ ہی سکھا لینے۔ آپ نے فرمایا بچپن اندر سب تو پہلے بچے نو اگر وہ زبان ہلائے تے سکھانا ہے لا الہ الا اللہ، اسی ہنے نہیں انہوں چار گالا کٹ پھر بڑے خوش ہونے ہیں۔ وہ اس واسطے نسل جے رب اولاد دے پھر اچھی تربیت کرے یا کرو۔ جمے جد بچہ رب دا شکر ادا ویے، جمے جد بچہ رب دا شکر ادا ویے، ستویں تاریخ تے حقیقہ کراویے، سونا جیا نام تجویز کرامنا، عبداللہ یا عبد الرحمن ٹھکامنا، ہویا جا سے آنا پھر ہویا جا سے آنا پھر دے کے کیا دا کھول میئے دسی گلیا، ہوش تو پہلا بوہا رب دا سی ملیا، نکے ہوندے نو جے گھر دین سکھاویے، ادب سکھاویے، ناوے پیارا رمضان نالے روزے رکھاویے، اد چو تھوڑے حرج نائی، ان اولادکم من اطیب کسبکم فکلوا من کسب اولادکم۔ ہے گل سمجھن والی جے، اے ساڈی اولاد اسی انہوں کس انداز نال تربیت کریں گے؟ آقا فرماندے نے تہاڈی اولاد تہاڈی کمائی ہے، تہاڈی اولاد تہاڈی کمائی ہے، فَاكُلُوا مِن کسب اولادکم، فرمایا پھر تسی کھاؤ، یہ تہاڈی کمائی ہے، کھاؤ۔ غور کر لو، اگر جی اسی اپنی اولاد دی کمائی آپ فرماندے نے صاف تے ستھری تے سونی کمائی ہے اولاد دی، ہن اسی چاہیے جی میں مردی کمائی کھا لیے۔ آقا فرماندے نے تسی انہاں دی دیکھ بھال اچھے طریقے نال کرو نا۔ آپ فرماندے لوگو اے تہاڈی اولاد تہاڈے واسطے کمائی ہے، سونی کمائی ہے، ستھری کمائی ہے۔ فرمایا تسی انہاں دی روحانی تے جسمانی حفاظت کرو، اے تہاڈے واسطے سے دنیا تے بھی سرمایہ تے قیامت دے دن بھی سرمایہ، جے نیک اولاد تے پھر آخرت سرمایہ، دنیا تے بھی سرمایہ، جے پیڑی بن گئی تے پھر دنیا بھی گئی تے آخرت بھی گئی۔ اللہ منو تو انو قرآن اور حدیث سے مطابق اولاد دی تربیت کرن دی توفیق نصیب فرمائے۔ اس واسطے اس مضمون اندر کافی حدیثاں قرآن دی آیتاں، اللہ تھوڑا سن کے بہت عمل دی توفیق نصیب فرمائے۔ وآخر دعوانا